مستحق ہوگا وہ لپٹ لپٹ کے سوال نہیں کرے گا. جڑا مستحق ہوگا مسکین ہوگا اس دی غیرت اس نوں اجازت نہیں دے گی. اور جڑا میری امت دا ضرورت مند ہوگا وہ ضرورت دے تحت سوال کرے گا. یار مینوں ضرورت ہے. جدو اس دی ضرورت پوری ہو جاوے گی وہ پھر رب تے توکل کر لوے گا. اے نہیں کہ وہ جیباں بھی بھرے گا, مکان بھی بناوے گا, سارا کچھ کرے گا تے ڈیلی وہ روٹین بھی بنا لوے گا. وہ اسباب دا ذریعہ تلاش کرے گا. تو میرے روح کائنات نے فرمایا تیرے گھر چ کی شے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ کچھ چیزاں نے. میرے آقا نے فرمایا جلدی کر لے کے آ. لے کے آیا. میرے آقا نے صحابہ دے اندر بولی لگائی ہے کوئی انہاں نوں خریدن والا؟ ہن سامنے موجود ہے. وہ 2 درہم 3 درہم 5 درہم دیوں بک گئیاں. جدو بکیاں نا تو صحابہ نے قیمت ادا کی تھی, وہ قبضے چ مار لیا. میرے آقا نے انہاں دی فرمایا کہ ایک کلہاڑی اور رسی لے کے آ اور چلا جا اور 1 ہفتہ مینوں اپنا چہرہ نہیں وکھانا, جنگل جا لکڑیاں کاٹ اور انہوں فروخت کر, تجارت کر. کدی اسی بھی کسے میراسی نوں انجا کیا, بلکہ اسی ڈڈو چلتے پے ہونے جڈی اندی جیندے سکھ ٹھوکی تے کواڑی والی گل تو انج مینوں بھول جانی. جتنا اسی انہوں کھوا کھوا کے سانڈ بنا چھڈیا, اسی سوچدے ہی نہیں. ایک میری تے انہاں دی حوصلہ شکنی کرو. استاد جی اللہ دے ناں تے منگ کھڑوندے نے, مڑ کے کریے جڑا رب دے ناں تے منگ کھڑوے مڑ انہوں نہ دتا جاوے. آؤ حدیث رسول میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس نے اللہ دے نام تے سوال کیتا اس بندے تے لعنت. حدیث لکھانی میری ذمہ داری, میں حدیث بیان کر رہا ہوں. جس نے اللہ دا نام لے کے سوال کیتا اس بندے تے لعنت, اور جس نے سوال کرن تو بعد نہ دتا اس بندے تے بھی لعنت. علماء کو سوال کیتا گیا پھر اس سوالیاں نو روکیے کیویں؟ یہ تے حدیث وچ دوواں تے لعنت آ گئی کہ ایک نے سوال کیتا تے اون دے تے پہلے اون دے تے لعنت, پھر جڑا نہیں دے گا اون دے تے لعنت. تو علماء نے اس دا حل دسیا کہ اگر کوئی ہے اجنبی وہ سوال کردا ہے اللہ دے نام تے اس نو بے شک دے دے گو, اور اگر وہ روٹین بنا لیندا ہے اللہ دے نام تے سوال کردا ہے انہوں 2 روپے ہاتھ دیو تے سائڈ تے کر لو, انہوں خبردار رہندا تو مینوں ایتھے نظر آیا تو میں تیری بےزتی کراں گا. دوئی واری وہ کدے بھی نہیں آوے گا, انہوں سمجھ آ جائے گی. اور زیادہ شوق ہے صدقہ و خیرات دا انہاں پیشہ ور تو بچ کے ایک اپنے مرشد خانے جتھے درس موجود نے, دعوت اسلامی دے گلے موجود نے, ایک درس دے واسطے گلا بنا لو. جتنے فقیر ہوندے نا دل مطمئن نہیں ہوندا اتنے دا روپیے دے پاؤ. اگر کوئی مستحق ہے تو اس نو تلاش کر کے دیو, میں منع نہیں کر رہا. اگر کوئی مستحق ہے ایسا موجود ہے, مسکین ہے, یتیم ہے, بیوہ ہے, بے شک انہوں دی خدمت کرو, بے شک انہوں کپڑے لے کے دیو, بے شک انہوں جتی لے کے دیو, بے شک انہوں دی مالی امداد کرو. اپنی برادری چ نظر ڈالو, اپنے محلے چ نظر ڈالو, لوگوں تے نظر ثانی کرنے دی کوشش کرو, لیکن دیو مستحق نو. دعا ہے رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے. جنہاں دوستاں نے سنتا ادا کرنی نے سنتا ادا کر لو. وما توفیق الا باللہ.